جناب والا توجہ فرماؤ، میں جڑے ویلے قرآن دی آیت دا حصہ پڑھے ایمان نال دل ڈر گئے، اللہ ہی سوا سونا میرا دلال لجپال محمد عطا فرمائے جو کملی والا حضرت آدم علیہ السلام گن گنتے اپنی امت دے آخری بندے تک ہر بندے دے اتے مصطفیٰ دی نگاہ۔ میں انشاءاللہ حدیثہ پڑھتا تو توجہ کرے تو میں ہی میں نہیں گال کرے دا پیا توجہ فرما جناب والا، پہلے آیت دا پورا ترجمہ کر گئے لیکن سادہ موضوع ہی ہو تک کے ترجمہ پورا کر دینے آیت دا۔ اے پاک محمد غیب دے خبراں دیون والا، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا، اساں تو کو گواہ بناتے بھیجے، اساں تو کو ہر جہان مکان واسطے موجود بناتے بھیجے، وَمُبَشِّرًا وَنَذِيرًا، میرا محمد تے کو اساں اے عظمتاں دیتے بھیجے کائنات کو تو خوشخبریاں سنینے، وَنَذِيرًا، جڑے بندے گناہگار ہیں انہاں کو اللہ دی رحمت دی خوشخبری بھی سنینے، اتے جڑے گناہگار ہیں اللہ دے عذاب کنوں انہاں کو ڈریں دے تاکہ بچ ونجن سدھے رستے دے آ ونجن۔ اللہ کیوں اج مولوی کچھ نہیں دٹھا، پیر سے امیر کچھ نہیں دٹھا، لیکن اللہ آمین دلال ایو سما عطا فرمائے ایمان نال اللہ مصطفیٰ کو سب کچھ دکھاتے بھیجے۔ توجہ کرو جناب والا، معراج اللہ جڑے ویلے تواڈے تے میرے نبی کو کرائیے، اللہ جنت جہنم عرش کرسی رحمت عذاب ہر شے مصطفیٰ کو اپنی نگاہ نال دکھائیے، فرمایا میرا محمد ہن دیکھتے ویندا پہ سب کچھ ونج سے اپنی امت کو میں اللہ دی جنت دی رحمت دی جنت اور رحمت دی خوشخبری بھی سنا دے، اتے جہنم دا عذاب جڑے ہوں کنوں بھی ڈرا چاہی نہ کو۔ اور ابو دیکھو فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ، اللہ دی طرف ساتھ میرا محمد میں اللہ دی طرف لوگوں کو آخرے جو غافل نہ رہو، گناہ نہ کریں دے رہو، نیکیاں کرتے اللہ دے قریب تھی ونجو، اللہ دی رحمت دے حقدار بن ونجو، اللہ ہی واسطے حضور کو بھیج۔ اور اقبال فرمایا وَسِرَاجًا مُنِيرًا، اللہ حضور کو روشن بناتے بھیجے، چمکدار سورج بناتے بھیجے۔ حضور جناب والا جڑے بندہ حضور دے نال لگے، جڑی شے حضور دے نال لگیے، مسلمانوں توجہ کرو، اللہ بندے تا بندے ایمان نال جڑے جانور حضور دے نال لگے، جڑے درخت حضور دے نال لگے، اللہ انہاں سارے دی عزت تے برکتاں انہاں کو عطا فرما دتی۔ میں چند گالی انشاءاللہ عرض کریں نا، توجہ فرماؤ۔ پہلی گال پہ عرض کریں نا جناب والا، پچھلے جمعے بھی میں ایک واقعہ بیان کیتا، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا، اللہ حضور کو حاضر ناظر تے گواہ بناتے بھیجے۔ حضور صلی اللہ علیہ وسلم دا پچھلی دفعہ میں ایک حدیث بیان کی تھی جمعے تے غالباً، حضور دا ممبر نواں بن گیا، جڑا کھجی دا منڈا جدے نال حضور پہلے ٹیک لا تے واز فرمیندے ہیں، مسجد دے وچ جڑے ویلے نواں ممبر وچ گیا، حضور ممبر تے جلوہ گری فرمائی، سرکار واز شروع فرمایا۔ توجہ فرماؤ مسلمانوں، مصطفیٰ دی عظمت تو صدقے آج مسلمان بڑا غافل ہے، ایک اپنے نبی دی عزت تے مقام دا پتہ کہنی، میں دا درخت چنگے سکے مونڈ بندے کنو چنگے جنہاں کو مصطفیٰ دی صحبت دا پتہ۔ توجہ کرو جناب والا، حدیث پاک دے اندر آئے، سرکار باز شروع فرمائے اور جناب والا مسجد دے وچ رومن دی آواز آمن لگ گئی ہے، رومن والا نظر نہیں،
لیکن توجہ کرو جناب والا، میں حدیث کے لفظ پہ پڑھنا، پچھلے جمعے میں پڑھی آئی کہ لما فقد من الذکر، فرمایا این واسطے کھجی دا منڈ رومن لگ گیا کہ جناب والا میرے نال حضور ٹیک لا تے اللہ دا ذکر کریں دین، اللہ دی یاد کریں دین، میں اللہ دا ذکر سندا می، میرا مقدر ایو سما ماڑا تھی گیا جے کہ آج اللہ دے ذکر سنن کنو میں کو دور کر دیتا گئے۔ جے کچھ چاہیے ہو آکے سبحان اللہ۔ میں پہلے سے نہ جناب والا اگر کھچی دا منڈ سکا اللہ دا ذکر نہ سنے، مصطفیٰ دی زبانی جو روندا پہ اپنے مقدر دے ہوتے دیوال مسلمان ذرا غور کرے، درخت افضل ہے یا یہ بندہ افضل ہے؟ بولو بولو تو صحیح سارے، درخت کنو بندہ افضل ہے؟ درخت مردہ ہے بظاہر، لیکن ایمان نال انسان ایک سوچ بھی ہے، عقل بھی ہے، فہم بھی ہے، لیکن ایمان نال اج بندہ غافل ہے۔ او درخت دے کھچی دے سکے مونڈ کنو سبب کنو مسلمانوں جڑے ویلے حضور کنو پڑھے تھے مونڈ کو جناب والا مسجد دے کونے دے وچ رکھے، این واسطے لومن لگ گئے لما فقد من الذکر، فرمایا این واسطے کھجی دا منڈ رو پیا، آکھن لگا میرا مقدر کے دا ماڑا تھی گئے، مصطفیٰ دا آواز سندا می، سرکار دی کنڈ مبارک دے بوسے بھی گندا می، آج ذکر کنو بھی محروم تھی گیا، حضور دی قربت کنو ہی محروم تھی گیا، این واسطے روندا پے۔ مسلمانوں توجہ کرو، دوجی حدیث ہی دے متعلق سے پڑھنا، درخت روندا پے، اور حضور دا فرمان سنو، فرمایا جڑے ویلے منڈ رومن شروع تھے مسجد دے وچ صحابہ ڈٹھے انہاں کو نظر نہیں آیا رومن والا کون ہے، اور میں آج پیاں یا ایھا النبی انا ارسلناک شاہدا، زور نہ تو سبحان اللہ کیا کرو، توجہ فرما جناب والا، مصطفیٰ دی عظمت تو صدقے پتہ لگا جڑی شاید کائنات دے بندے کو پتہ نہ لگے، آمینہ دے لال کو ہوندا بھی پتہ تے علم ہوندے، جو کون روندا پے اتے کیوں روندا پے، مصطفیٰ کریم جڑے ویلے آواز رومن دی سنیے صحابہ کھبے سجے ڈٹھے کوئی نہیں نظر آیا، لیکن آمینہ دلال لجپال محمد اپنا ممبر چھوڑے تلے لتھے لائے تے ٹردے ٹردے مسجد دے کونے دے وچ جڑا کھجی دا منڈ پیا حضور چاہتے اپنے سینے نال لائے، حدیث دے وچ آئے جویں حضور اپنے سینے نال لائے، حدیث لفظ ہے تَإِنُّ اِنِينَ الصَّبِي، حضور جناب والا جی میں گل نہ لائے کھجی دے منڈ کو جناب والا، حدیث چاہے سسکیاں بھر بھر تے بال جی میں رو رو تے ماں کو آدھے اماں میں کو کلہ چھوڑ تے کیرے پاسے گئیاں میں پوکھ 3 کلو مر گیا، جناب والا پتہ لگا درخت حضور دی جدائی دے وچ روندا پیا، اور جناب حضور نے ولجر لفظ کہ سن گنو فرمایا لو لم فرمایا اگر احتضنہ، اگر حضور کھچی دے منڈ کو اپنے گل نال نہ لاوینا، حدیث دے لفظ لحن الى یوم القیامہ، فرمایا قیامت تک روندا رہ بنیا، ایک چپ کراون والا کوئی نہ، پتہ لگا روندے درختاں کو رہاون والا بھی آمینہ دلال ہے۔ ماشاءاللہ توجہ فرماؤ جناب والا، لو لم احتضنہ لحن الى یوم القیامہ، فرمایا اگر درخت روندا رہ بنیا حضور اپنے گل نال نہ لاوینا، ایک قیامت تک روندا رہ بنیا، پتہ لگا ذرا سبحان اللہ چس دی آنکھوں میں نقطہ بیان کرتے توجہ، یہ حدیث سے نہیں پیے لو لم احتضنہ، صحابی جرا روایت کریں دا پہ آجے اگر حضوری کو گل نال نہ لاوینا نا لحانا الى یوم القیامہ، فرمایا قیامت تک حضور دی جدائی چلوندا رہیا، تے مصطفیٰ روندے درخت دے سکے منڈ کوئی رومن برداشت نہیں کیتا، سرکار گل نال سینے نال لاتے روندے کو رہا یہی ہے، گلکڑی پاتے سینے نال ہی لایا ہے،
ہن توجہ اے حدیث ہے کہ محمد سجلہ بجلدی، حضور فرمایا جیدا چمڑا جسم میرے جسم نہ لگ ونجے، حضور فرمایا اندر تے جہنم دی بھا حرام ہے۔ تے جڑے درخت دے مونڈ کو سرکار دی اتنی صحبت ملی ہے کہ حضور میں ٹیک لا تے واز دیندے رہ گئے، تے جب گل نہ لائے نے ایمان نال توجہ کرو، ایک کتنا خوش نصیب ہے کہ ایک جہنم دی بھا کنو محفوظ ہے۔ اللہ اکبر، اللہ بدے ہیں جناب والا، توجہ فرماؤ جناب والا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا، اونچی اونچی سبحان اللہ، فرمایا اے نبی، اے غیب دیا خبریں دیون والے، انا ارسلناک شاہدا، اسا تو کو گواہ تے حاضر و ناظر بناتے بھیجے۔ مسلمانوں توجہ کرو، میں ایک حدیث پڑھتا پہ ہوں، توجہ نہ کرو۔ حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم ایک قرآن بیان کیتے، فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ، اللہ دے میرا محمد ذرا یاد کر، فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ، فرمایا میرا محمد وقت کو ذرا یاد کر، ذرا توجہ کر، اپنے خیال گنا، میں ہر امت دے وچ ایک گواہ گنا سا جڑا ہر امت دی گواہی دے سی، وال اللہ فرمایا وجینا بک علی ہؤلاء شہیدا، فرمایا ہر امت دے وچوں میں اللہ ایک گواہ گنا سا، لیکن اے میرا دلال وقت کو یاد کر، اون پاسے ذرا توجہ کر، جو کیا منظر اسی میرا محمد ہر امت دے وچوں ایک بندہ گواہی دے سی، لیکن میرا محمد تیری عظمت کو میں اتنا بلند فرمایا ہے، جس کے ہر امت دے وچ ایک گواہ گواہی دے سی، میرا محمد میں تے کوئی شان دیتا ہے، سارے امتاں دے گواہاں دے اوتے بھی میرا محمد تیری گواہی ہوتی ہے۔ وجینا بک علی ہؤلاء شہیدا، ہن توجہ رکھائے، حضور دے حاضر ناظر، حضور دے موجود ہون دی دلیل قرآن وچ پڑھے نا کہ اللہ فرمایا وجینا بک علی ہؤلاء شہیدا، اج بدے پوچھ دن دنیا وچ حضور کو پتہ نہیں کاں دے پیچھے دا پتہ کہیں نہیں آج نہ بندے، میں پیاد جناب والا توجہ فرماؤ، اگر حضور کو کند پیچھو دا پتہ کہنی تو میرا یار ذرا توجہ کر، اللہ قرآن وچ پیادے وجینا بک علی ہؤلاء شہیدا، اللہ حضور کو گواہ کیوں بڑے تھے جنہیں حضور کو پتہ ہی کہنی، سمجھ آئیے؟ پتہ لگا اللہ دے قرآن کی نو وجینا بک علی ہؤلاء شہیدا، حضور صرف تھوڑے میرے گواہ نہیں، اپنے زمانے والے لوگوں دے گواہ نہیں، بلکہ مصطفیٰ کو اللہ شان عطا فرمایا، حضور اپنی امت دے بھی گواہ ہیں، تے حضور 1,24,000 نبی دی امت دے بھی اچھی اچھی گواہ ہیں۔ اور توجہ کرو، میں ایک حدیث پاک پڑھدا پیا، دل ٹھر ونجے تو آکھا ہے سبحان اللہ، تے جے نہ مزہ آوے تو بل میری تقریر میرے کول تساں اپنی دا خوش ہے، اوہیں تو آکھو تقریر دی میری تقریر دی لوڑ ہی گل کھائے نہیں، جلسہ چلسہ ہوئے اپنے مولوی کو تو ٹائم نہیں کہنے دیندے، چپ کر دے میں کو سن کے نو یہ تو اتنے بعد ایمان نال کوئی نہیں، میں تو بس بالکل چیلنج نہ میرے کو اچھا بات کر دے، میں حدیث پڑھتا توجہ نہ سنو، ایمان تازہ تھی توجہ کرو، باہر والے اندر والے اچھی پہلے سبحان اللہ آپ انشاءاللہ یہ دلیل ہے، پہلی دفعہ یہ حدیث سنتے پہ ہوتے اگلے تو لون گالی پکائی ودن تے جت دے ہوئے دبا دیتے ہیں، یہ تیاری نال باز ہوندے، توجہ کرو میں حدیث پڑھتا پیا،
رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے جناب والا امتیو اپنے مقدر دے اتنے ناز کرو. اللہ ایو سمجھ سونا نبی عطا فرمائے حدیث پاک دے اندر آئے کہ جناب صحابی حضرت سعید ابن مسیب اچھی سبحان اللہ کو چس دی گال کرا ایمان نال یہ تو ذرا ڈھیل مرے لے بات سنو نا چس دا توجہ نال ذرا تے ٹائم نال ول مزہ آوے. سعید ابن مسیب ایک کون ہیں صحابی ایمان نال مدینے پاک دے اندر جڑے ویلے یزید حملہ کیتا ہے مسجد نبوی دے اندر 3 دن تک اذان نہیں تھی اقامت ہی نہیں تھی اذان ہی نہیں تھی کوئی شے نہ. توجہ کرو سعید ابن مسیب دن مشکات حدیث ہے آدن میں لوگ تے بیٹھا ہمیں مسجد دے اندر اذان نہیں تھی لیکن آپ فرمینن جناب والا سعید ابن مسیب پاک آپ فرمینن جڑے ویلے نماز دا وقت آ گیا کیونکہ اذان تک سیدھی کہے نہیں مسجد دے وچ جاگ دے پہ حضور دی مسجد اذان نہیں تھی تکبیر نہیں تھی لوگ لک کے پین لیکن آپ فرمیدن توجہ نال سنو سعید ابن مسیب آدن میں پریشان جو نماز کی میں پڑھا نہ نماز دا پتہ لگ دے نہ اذان نہ ٹائم آدن جڑے میں پریشانی جو مبتلا تھیاں مسلمانوں توجہ نال سنو سعید ابن مسیب فرمیدن جڑے ویلے نماز دا وقت آوے آپ فرمیدن حضور دی قبر انور دے وچوں اذان دی آواز بھی آ گیا تکبیر دی نماز اذان دی تکبیر دی آواز آ گیا میں کو پتہ لگ ویندا جو ہن نماز دا وقت ٹھیک ہے. سبحان اللہ. او سعید ابن مسیب کہ نماز دا ٹائم آوے یزید جڑا مسجد نبوی تے حملہ کیتے نہ اذان نہ تکبیر لیکن آپ فرمانے میں جو لوگ تے بیٹھا میں کو حضور دی قبر انور دی وچوں اذان تے تکبیر دی آواز آوے سمجھو او سعید ابن مسیب کی ایک حدیث بیان کرے نا حضور کو اللہ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اللہ حضور کو حاضر ناظر بناتے بھیجے. سمجھو میں ان موضوع تے حدیث پہ پڑھتا سعید ابن مسیب فرمائیں اللہ توادے سے میرے نبی کو عظمت عطا فرمائیے. حضور فرمایا ما من یوم فرمائیں کوئی دن یہ سما کائنات نہیں گزریا یہ سما کوئی دن نہیں آیا کہ جڑے دے جناب والا اللہ دے نبی دے تے حضور دی امت دے ہر بندے دا عمل پیش نہ کیتا ونے. ٹھیک ہے حضور فرمائیں تعرض علی فرمایا ہر دے جڑا ہے میرے ہر امتی دا نیک عمل برا عمل میں مصطفیٰ دے سامنے پیش تھیندے ہر دے جڑے ویلے عمل پیش تھیندے. امتی ذرا غور کر اگر تو زنا کریں اپنے ابے کنوں لکا سکدے زال کنوں لکا سکدے بال کنوں لکا سکدے نہ خدا کنوں لکا سکدے نہ مصطفیٰ کنوں لکا سکدے. مصطفیٰ بھی جان دے تے خدا بھی جان دے. میں تو ایک واقعہ سنایا ہے نا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وہ بھی اندر تے دلیل ہے کیا حضور دے کول مہمان آ گئے ہیں نا حضور فرمایا کون ہے بھائی جڑا میرے مہمانوں کو لنگر کھواوے. ابو طلحہ صحابی حضور دے غلام یا رسول اللہ میں کو رہو چمائے گھنوے نا گھر گئے وانتے گھر والی کی نے پوچھا کہ کوئی لنگر پانی حضور دے مہمان گھنایا وہ کبالا واسطے تے تیرے واسطے روٹی مہمان جو کی تکائے نہیں وال حضور دے غلامت صدقے ہیں. آج دا بندہ کلی سبحان اللہ نہ آکے حضور دا امتی ہیں تے ان غلام دا جذبہ دیکھو ایمان اللہ انہاں کیا کیا بیوی کو آکے بالا کو گھوٹ نپ ہے بالا کو سما تھپ تے سما چا تے لنگر چاہیے رکھ تے اے جڑے دیوا بلدا پہ نا روشنی واسطے مائی کو سدھا کرن دے بہانے نال وانتے کو فو کر دے کو بجھا دے بند کر دے دیوا ہی بجھ گیا بچے ہی بکھے بولو بولو جلدی ٹائم تھوڑا سکے بکھے سما دیتے تے حضور دے ان ویلے رواج ہون بھی حکم ہے کہ روٹی مہمان دے رلے کھاؤ جو حساب کہنی وہ کھانے دا. اچھا
جڑے صحابی حضور دے مہمان دے رلے روٹی کھاون بیٹھے نا رلے جو بیٹھے ہیں حدیث چاہے کہ آپ خالی ہاتھ روٹی تک گن ونجے نا بل خالی ہاتھ منہ تک تے خالی منہ ہی چلائی پین یہ اندھارے تھیندا پے تے گھر تھیندا پے توجہ ہے روٹی حضور دے مہماناں کو کھوا دیتی ہے آپ بکھا بال بکھے گھر اندھارے تھیندے جڑے سویر تئیے نا تے مسجد وچ ون تے حضور دے رلے نماز پڑھیے ہائے ہائے مسلمانوں حضور نے تبسم فرمائے سرکار کھیل پہ ابو طلحہ کو دیکھتے فرمایا طلحہ تیرے سے خدا ہی راضی ہے مصطفیٰ ہی راضی ہے کیوں قرآن دی آیت نازل تھی یہ قرآن دی آیت نازل تھی نبی دے غلام دے کردار دے اتے سنو رب العالمین نے قرآن دی آیت نازل فرمائی حضور کھیل پہ فرمایا ابو طلحہ رات جڑا کام کیتے ہی میں مصطفیٰ بھی راضی ہوں خدا بھی راضی ہے اللہ تیری شان قرآن دی آیت نازل فرما دیتی ہے کیا آیت نازل فرمائیے اللہ فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اللہ کے جڑے خود ضرورت مندن بھوک لگ گئی آپ کو بھی بالا کو بھی انہیں آپ نہیں کھادا مصطفیٰ دے مہمانہ کو کھوائے اللہ انہیں دی شان قرآن بیان فرمائے ہے توجہ کرو جناب والا پتہ لگا ہی روایت کنوں گھر دے وچ جڑا دیوے تے بتیاں بجھاتے بالا کو بھکھا سماتے آپ خالی ہاتھ منہ تک بجھاتے حضور دے مہماناں کو پہ کھویندا مصطفیٰ اپنے گھر وچ رہتے اپنے امتی دے کردار کو دے دا پیا ہن میں پیار کرنا میرو جی حدیث پاک کہ سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم ہر دن میں ہر دن دے اندر تورد علیہ اعمالہم بلکہ میں حدیث دے لفظ پڑھا جو دل خوش تھی وے تے آکھائے حضور فرمائے میرے تے امت دا عمل ہر دن پیش تھیندے کہ ای بندے قاری سجاد حسین نے آج اے نیکی کیتی ہے اتنا نمازہ پڑھیں سی اے کم کیتے سی اے بندہ شراب پیتے سی اللہ نہ کرے ای بندے زنا کیتے ای بندے جڑا ہے نا فلانے دا مال قابو کر کیتے وغیرہ وغیرہ حضور دے کول عمل آئے تے سرکار ڈٹھے نا صرف یہ نہ جو عمل آئے بلکہ حدیث دے لفظ کہ بسیماہم وَآمَالُهُمْ حضور فرمایا جڑے ویلے میرے امتی دا عمل میرے کول آندے حضور فرمایا بسیماہم فرمایا میں انہاں دے چہرے کو بھی پہچان کرے نا وہ ایک ہی اس میں چہرے والا بندہ ہے جدا عمل میں محمد دے سامنے بیان دے یہ سمجھنا ہوئے تے ناظر والا کارڈ ہن بنوائے سے نا ویکسین والا ایویں فوٹو مارے او تو والا کارڈ فوٹو ہر شے ایک جا تے محفوظ ہے اتھو دکھاؤ اگلا آپ پہ رسیں جو کتے تے کیا ہے تے کون ہے جے بندے دے اندر اتنی قابلیت ہے تے خدا جے کو غیب دا علم دیتے ہوں مصطفیٰ دے علم دا کیا توجہ کرو جناب والا حضور فرمانے میری امت دا عمل میری امت دے جڑے بندے دا عمل پیش تھیندے میں مصطفیٰ دے سامنے ان دی شکل و صورت بھی آ ویندی ہے اتے ان دا کردار بھی آ ویندے تے وال میں کیا کرے نا ہن توجہ حضور فرمانے جڑے ویلے عمل پیش تھیندے سعید ابن مسیب فرمانے کہ سرکار جڑے ویلے دے دن جو میرے امتی دا عمل جڑا پیش ہے چنگا عمل ہے یعنی یہ لکھا ہے کہ آج یہ بندے پانچ نمازاں پڑھیں یہ قرآن دی تلاوت بھی کیتی ہے یہ خیرات بھی کیتی ہے توجہ حضور فرمین سعید ابن مسیب آدن جڑے ویلے امت دا عمل حضور دے دربار چاندے اس فوٹو بھی آویں دے حضور جڑے دے دن چنگا عمل کیتے سی حدیث پاک دے اندر آئے آمینہ دے لال خوش تھی پونن واہ میرا امتی حضور خوش تھی تو دعا دینے وال اگلا جملہ سنو کہ اگر بندے دے نام اعمال گناہیں لیکن نہ بہت سارے نماز نہیں پڑھی زنا ہی کیتی کھڑے چوری بھی کیتی کھڑے وغیرہ وغیرہ عمل حضور دے کول پہنچ گئے سرکار لکھے میں ان تارے کو ایک مثال دیتے مسئلہ سمجھاون واسطے پوچھدا پیا ایمان نہ اللہ نہ کرے
تو سا میں اللہ نہ کرے کوئی اپنا بال بچہ یا بچی اللہ نہ کرے مثال لے دا او کہ زنا تھی وجے مسلمانوں توجہ کرا اے گال تو کو پتہ لگ وجے تواڈے ہمسایاں کو پتہ لگ وجے محلے والے کو پتہ لگ وجے میں کو ایمان نال دسو جیلا ایویں کم تھی وجے میں کو دسو شرمندہ بندہ تھی یا کہنا ایک لو بولے بھائی نہیں بولے سمجھ آئی ہوگی تو بولو نا شرمندہ تھی نا بندہ آپ شرمندہ تھی ون دے وجہ گولی چاہ کے دی ٹھس اے اختیار نہیں توجہ میں انشاءاللہ کو موقع ملے عرض کرے سر چونکہ ہن وقت نہیں میں یہ حدیث کو مکمل کرنا چاہنا توجہ کرو حضور دے دربار وچ عمل گئے ایمان نال نبی دے سامنے جڑا حضور دے امتی دا عمل ہے تے وچ لکھیا پئی زنا کیتا ایاں شراب پیتی ہے ای نماز نہیں پڑھی عمل ہے ایمان نال حدیث وچ ہے کہ سرکار صلی اللہ علیہ وسلم خوش نہیں تھیندے سرکار غم زدہ تھی میں نے تے غم زدہ جڑے ویلے تھی نے وال کیا ہے منظر حدیث ہے سعید ابن مسیب فرمین جڑے ویلے عمل پیش تھے نیک دا سرکار خوش تھی تے دعائیں دتیں تے جڑے ویلے گناہگار دا عمل پیش تھے او ویلے آمنہ تے لال اللہ دے دربار وچ او بندے دی معافی واسطے دعا کرن اللہ میرے امتی کنوں گناہ تھی گئے تیری تے میری نافرمانی تھی گئی ہے اللہ میں معافی منگدا کہ میرے امتی دی معافی بھی عطا فرما اتے ان دے گناہاں کو مٹا دے پتہ لگائیو سب غم خار نبی اللہ کہیں کو نہیں عطا فرمایا اے عظمت و شان اللہ آمینہ دلال کو عطا فرمائیے جناب والا حیاتی خیر لکم و موتی خیر لکم حضور فرمایا میری زندگی بھی تواڈے واسطے بہتر ہے تے میرا این جہان تو ونجنا بھی تواڈے واسطے انشاءاللہ ایندے تے میں چونکہ منٹ دو اس گال مکمل نہیں تھی دی حدیث میں پڑھی خطبے وچ ایندا ترجمہ بھی کر دیتے لیکن انشاءاللہ اگلے جمعے دے تے سپیشلی ایندے تے ول گفتگو کرے سو اللہ پاک قبول فرماوے ذریعہ نجات بناوے آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین